مسلمین مسلمات مومنین مومنات دی بارگاہ درجہ بدرجہ پیش کرنے ہیں اللہ ایک ایک لفظ دا ثواب زبر زیر دا ثواب اللہ جو پڑھے گا ثواب جو اتمام جو لنگر ماشاءاللہ دوسروں قرآن پاک دا ثواب اللہ اور جو موقع دے پڑھے گئے جو احترام کیتا گئے جو خیرات کیتی گئے اللہ سب دا ثواب ملک عبدالغفار سے مرحوم اللہ تعالیٰ انہاں دی روح مقدس کو پیش کرنے قبول تے منظور فرما اللہ سیاں ان باقی کلام جو پڑھے گئے ماشاءاللہ قرآن مجید مکمل 78 پڑھے گئے 79 لا الہ الا شریف 32,000 دفعہ پڑھے گئے 1,15,000 دفعہ ول پڑھے گئے یا اللہ قرآن مجید دے پارے پڑھے گئے سورہ مزمل سورہ رحمان سورہ درود تنجینہ آیت الکرسی درود پاک یا غفور دبر سورہ ملک شریف سورہ کاف سورہ حامیم سجدہ اور دو کلمہ دو چاروں کل شریف اور جو کچھ بھی پڑھا گئے کریم تو جانن والے اللہ تعالیٰ سب دا ثواب ملک عبدالغفار صاحب دی روح پیش کرنا قبول فرما اللہ تعالیٰ انہاں درجات بلند فرما ملک صاحب دے والد صاحب انہاں دے ڈاڈا انہاں دے آبا و اجداد یہ خاندان دے جتنے بھی لوگ حالات ایمان نال چلے گئے اللہ سب دی روح پیش کرنا قبول فرما انہاں دے قبراں تے کروڑا رحمت دا نزول فرما انہاں دی قبری کو جنت دا باغ بنا لے اللہ کریمہ سونے نبی دا صدقہ جتنے بھرا آئے بیٹھے اللہ انہیں چو جنہیں دے پیارے دنیا تو ٹور گئے اللہ انہوں نے درجات بلند فرما انہوں دی بھی بخشش فرما اللہ کریمہ اپنے حبیب دے صدقہ زندگی موت دے فیصل تیرے ہاتھ بیچن اے کریمہ کتنی زندگی لکھیا بھی اللہ ملک صاحب دے ان درجات بلند فرما انہیں دے سارے کیتیاں نیکیاں قبول فرما انہوں نے جو بھی نیکیاں کیتن اللہ قبول فرما بتقاضہ بشریت سارے کنو گناہ غلطیاں تھیں اللہ اپنے حبیب دے صدقہ درگزر فرما اور انہوں دے جانشین جو بچہ مقرر تھے اللہ تعالیٰ این بچے کو اپنے بزرگیں دے اور پیار بلکہ اپنے نبی علیہ السلام دے نقش قدم تے اولیاء دے نقش قدم تے حضور دی سنت تے چل دیا ہویا اللہ اتنی بڑی ذمہ داری بچے تے یہ کو نبھاون دی توفیق عطا فرما ان بچے کو زندگی عطا فرما ان دی زندگی علم کاروبار عمر برکت عطا فرما نظر بد تو بچاوی دشمنے تو بچاوی اللہ سیاں اپنے حبیب دے صدقہ پورے گھرانے دی خیر فرما ملک صاحبان دے پورے گھرانے اہل خانہ کو صبر جمیل عطا فرما ملک عبدالغفار صاحب دے بھرامے کو لمبی عمرہ نصیب فرما انہیں کو تندرستیاں عطا فرما انہیں کو برکت والے زندگیاں نصیب فرما اللہ ان بچے کو اپنے بڑے دا احترام تے چھوٹے دے شفقت کرن توفیق عطا فرما اللہ انہیں کو منصب ملے فیصلے دا اللہ حق دے فیصلے کرن دی توفیق عطا فرما اللہ سیاں ان بستی دی خیر فرما ان علاقے دی خیر فرما شہر دی خیر فرما ان ملک دی خیر فرما عالم اسلام دی خیر فرما اللہ تیری بارگاہ اجوال التجائے ملک عبدالغفار صاحب درجات بلند فرما انہیں دی قبر کو جنت دا باغ بنا سونے نبی دی شفاعت نصیب فرما نبی سے دی زیارت نصیب فرماوی اللہ سیاں اپنے حبیب دا صدقہ تا حد نگاہ انہیں دی قبر کو کشادہ فرماوی انہیں دی نیکیاں ہمیشہ واسطے اجر غیر ممنون بناتے چلا لیوی اللہ اجر چلا لیوی اللہ کریمہ جتنے دوست آئے بیٹھے سب دی خیر ہوئے سب دا بھلا ہوئے اللہ سیاں اسا سارے کو اپنی موت دی فکر نصیب فرما آخرت دی تیاری نے کرنا نصیب فرما سب کو 5 نماز با جماعت دا کرن توفیق عطا فرما اللہ سیاں مسجدیں کو آباد کرن والا بنا قرآن دی تلاوت کرن والا بنا اللہ سیاں اپنے حبیب دے صدقہ دین دے رستے دے چلن توفیق عطا فرما اللہ دین جڑا ساڈے آخرت دا اساسہ ہے ایمان جڑا ساڈی قبر دی دولت ہے اور تیری بارگاہ ساری بخشش دا وسیلہ ہے اللہ سب کو اپنے ایمان دی حفاظت کرن توفیق عطا فرما رحم و کرم فرما ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب صلی اللہ علی النبی الامی وعلی آلہ وصحبہ وبارک وسلم تسلیما لا الہ الا اللہ محمد